माशाअल्लाह, ذرا ٹھر کے آنکھوں چا سبحان اللہ. صرف 4 لینا اپنی حاضری دیاں، یہ 4 لینا نہیں، اہل سنت جماعت دا عقیدہ ہے. قبلہ پیر صاحب انہاں 4 لینا دے اندر حضور دی آل دا بھی ذکر ہے، حضور دے اصحاب دا بھی ذکر ہے. الحمدللہ 4 دے بھی نوکر ہیں، 5 دے بھی نوکر ہیں. توجہ، پھلاں نال پیارے، بہاراں نال پیارے، طیبہ دیاں ساریاں بازاراں نال پیارے. جائے کو جتنا پیار ہے آخری بندے دا کو چاہ کے آگ سبحان اللہ. صرف 4 جملے مائک پیر صاحب دے حوالے. پھلا نال پیارے، بہارا نال پیارے، طیبہ دیاں ساریاں بازارا نال پیارے. شاکر اسی سنی 5 تن دے غلام آقا دے سانو سارے 11 نال پیارے. شاکر اسی سنی 5 تن دے غلام آقا دے سانو سارے 11 نال پیارے. جنو 11 نال پیارے، 5 نال پیارے، ہاتھ چکے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. جناب محترم عزت امام سید السادات اکھیں دا نور، سادے اہل سنت جماعت دا مان تے فخر. یقین منو آپ دے بیان، آپ دے الفاظ نے کئی لوگاں دی زندگی تبدیل کی تھی. اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے، سونی زندگی عطا فرماوے. جناب محترم عزت امام پیر سید احمد رضا شاہ بخاری صاحب ملتان شریف تو آنی اعلیٰ سماعتاں دے حوالے سید زادے دا استقبال کر دے. دعائیں ہتھاں کو چاہ کے ایک دفعہ آکھچا سبحان اللہ. اللہ تعالیٰ کو سلامت رکھے. اللہ رب العزت بانی محفل جناب محترم حاجی ملک منظور حسین تنگر صاحب، بھائی عبدالحی تنگر صاحب، آپ دے دل دی ہر خواہش کو پورا فرماوے، مال و رزق کی برکت پاوے، آپ دے گھراں تے رحمتاں برکتاں دا نزول عطا فرماوے. اللہ حاسدین دے حسد تو محفوظ رکھے. آمین.